سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. سبحان الذي اسرا بعبده، پاک ہے وہ ذات جس نے سیر کروائی اپنے بندے نو لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، الذی بارکنا حولہ، جس دے اردا گرد اساں برکتاں رکھیاں نے، لنریہ من آیاتنا، تاکہ اسی آپ نو اپنیاں نشانیاں دکھائیے، انہ هو السمیع البصیر، بے شک اللہ سننے والا اور دیکھنے والا ہے۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ حمدہ ثناء تعریف کبریائی بزرگی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام انگنت لا تعداد درود و سلام انگنت لا تعداد بے شمار امام الانبیاء، محبوب رب کبریاء، سرتاج اولیاء والی بطحا، احمد مشتبہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ واجب الاحترام بزرگوں، ساتھیوں، عزیز بھائیوں، اللہ دے پاک کلام دے وچوں 15ویں سپارے دی پہلی آیت اور سورت بنی اسرائیل دی بھی پہلی آیت جو احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ اس آیت مقدسہ دے اندر اللہ ذوالجلال والاکرام دا مسجد حرام دے نال یعنی بیت اللہ دے نال مسجد اقصی دا تذکرہ کرنا آؤندے یار نہ کر سکتے۔ مسجد اقصی
بیت اللہ دی طرح ایک تاریخی مقام ہے۔ اور مسجد اقصی اللہ دی زمین دے اتے اللہ دی عبادت واسطے بیت اللہ تو بعد دوسرا گھر جو تعمیر کیتا گیا۔ اور مسجد اقصی نبیاں دی سرزمین ہے۔ کثیر تعداد دے نال انبیاء اس سرزمین دے اندر آئے، یا تو نبیاں دی ولادت اس سرزمین دے اندر، اور یا ہجرت کر کے اپنے اپنے علاقے دے وچوں نبیاں دا اس مقام تے پہنچنا مسجد اقصی اور ایدہ دیگر علاقہ۔ اس واسطے کہ یہ مسجد جڑی ہے اے نبیاں دی سرزمین ہے، اور یہ کہہ لو کہ اس مسجد دی گود دے اندر لا تعداد بے شمار انبیاء پلے نے۔ اور یہ جڑی سرزمین ہے انہوں ارض مقدسہ بھی کیا جاندہ ہے، جویں کہ عام طور تے لفظ بیت المقدس تساں سنے ہیں اور بول دے بھی ہو۔ ارض مقدس دا معنی ہے، قرآن مجید کے اندر کئی ایک مقامات تے دا تذکرہ ہے۔ ارض مقدس دا معنی ہے پاک سرزمین، اور دوسرا اس سرزمین نو بولیا گیا ہے برکت والی زمین، جڑی قرآن دی آیت میں پڑھی ہے اور بھی دیگر قرآن دی آیات کے اندر الذی بارکنا حولہ، اے او سرزمین ہے کہ جس دے اردا گرد اساں برکتاں رکھیاں نے۔ تو اے برکتاں والی زمین بھی ہے اور پاک سرزمین بھی ہے اور اے نبیاں دی سرزمین بھی ہے۔ اس حوالے دے نال عرض کیتا ہے کہ مسجد اقصی جو ہے یہ ایک تاریخی مقام ہے، اور چونکہ مسجد اقصی تو پہلا بیت اللہ دی تعمیر دا تذکرہ ہے۔ رب ذوالجلال نے قرآن مجید کے اندر اعلان اس انداز نال فرمایا، اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر۔ اللہ ذوالجلال اعلان فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ بیت اللہ مسجد حرام، کٹا یار آواز کم کرو۔ بیت اللہ مسجد حرام، اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس، سب تو پہلا اے جو اللہ دا گھر تعمیر کیتا گیا انہوں بیت اللہ کہندے نے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں پوچھیا رسول کائنات حضرت محمد کریم علیہ السلام دے کولوں محبوب جی قرآن دی آیت اندر پتہ چلیا، اور میں سوال بھی کرنا کہ سب تو پہلا
اللہ دی زمین تے اللہ دا گھر جو تعمیر عبادت واسطے ہویا او تے بیت اللہ تے دوسرا کیڑا مقام ہے؟ آقا فرماندے نے دوسرا مقام مسجد اقصی۔ پھر سوال کیتا محبوب جی بیت اللہ تے مسجد اقصی دے درمیان اے دی تعمیر اندر کنیا سالاں دا فرق ہے؟ آقا مدنی کریم علیہ السلام نے فرمایا پہلا بیت اللہ بنیا تے 40 سالاں بعد مسجد اقصی دی تعمیر ہوئی۔ حضرات ذرا توجہ کر دے جانا، اے جو بیت اللہ تے مسجد اقصی دی تعمیر ہے نا، احباب دے علم دے اندر اے بات میں لیاندہ چلا جاواں۔ پہلی جو روایت ہے نا کہ بیت اللہ دی بنیاد بھی ملائکہ نے پہلا رکھی ہے، مسجد اقصی دی بنیاد بھی پہلا ملائکہ رکھی ہے۔ دوسری روایت اندر کہ بیت اللہ بھی سب تو پہلا حضرت آدم علیہ السلام نے بنایا، اور حضرت آدم علیہ السلام نے ہی مسجد اقصی دی تعمیر بھی فرمائی ہے۔ اس اعتبار نال 40 سالاں دا فاصلہ بن جاندا ہے۔ انہاں دونوں حدیثاں نو انج کر کے ملا لو نا، جدوں ملائکہ نے بنیاد رکھی ہے تے نال آدم علیہ السلام بھی نے، ملائکہ دس دے گئے تے آدم علیہ السلام بھی انہاں نشانہ تے نشان رکھ دے چلے گئے۔ جویں بیت اللہ دا رکھیا مسجد اقصی دا بھی اونجی میرے اللہ نے رکھ دیتا، اور اس مقام اندر اللہ نے دوویں مسجداں دا کٹھے ذکر فرمایا۔ اللہ فرماتے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ مسجد اقصی دا معنی دور دا مقام، معنی وے مکے تو بھی اے مسجد دور ہے، اور مدینہ پاک تو بھی اے مسجد دور ہے، بس دوری دی وجہ تو اے دا نام اقصی رکھیا گیا، اور اے لفظ چونکہ محبوب دی زبان وچوں نکلیا، اللہ دے قرآن اندر اے لفظ موجود ہے، تو پھر اس مسجد دا نام ہی مسجد اقصی بن جاندا ہے۔ مسجد اقصی حضرات توجہ کر دے جانا، اے جڑی مسجد اقصی ہے نا، اے مسلماناں دی وراثت بس اس مقام تے میں تہاڈی توجہ دلانا چاہنا۔ مسلماناں دی وراثت کیوں میں بس اس گل تے غور کر دے جانا، چونکہ اے نبیاں دی سرزمین ہے تے نبیاں دا مقام ہے۔ سب تو پہلا بیت اللہ بھی بابا آدم نے بنایا، وہ بھی اللہ دے نبی نے۔ دوسرا 40 سالہ بعد مسجد اقصی نو بھی حضرت آدم علیہ السلام نے بنایا۔ آدم چونکہ اللہ دے نبی نے حضرات اسی انداز نال سلسلہ چلدا آیا نہ سلسلہ چلدا آیا، معاملات چلدے چلے آ رہے نے، اور پھر اس مسجد اقصی دے اندر انہاں نبیاں دا ہی پہنچنا یا نبیاں دا پیدا ہونا، اور اس مسجد اقصی دے اندر واعظ و تبلیغ کرنا تے امامت کرنا، مسجد اقصی دے اندر خطاب اور بات کرنا، انہاں نبیاں دا شیوا تے نبیاں والیاں دا، تے اللہ نے آخر تے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی اگرچہ میرے محبوب دی ولادت باسعادت مکہ مکرمہ دے اندر ہوئی ہے، اس فلسطین یا مسجد اقصی دی سرزمین دے اندر نہیں، میرے آقا دا پیدا ہونا مکہ مکرمہ دے اندر سرزمین مکہ دے اندر میرے آقا پیدا ہوئے، لیکن میرے اللہ نے انتظام انجدہ کروا دیتا کہ محبوب مدنی کریم علیہ السلام نو بیت اللہ مسجد حرام تو سیرہ کروائیا، تے جار رات دیاں ہنیریاں دے اندر اللہ نے اپنے آخری پیغمبر نو مسجد اقصی دے اندر پہنچا دیتا۔ حضرات اسے بعد آتے تذکرہ رب دا قرآن کر رہے ہیں نا،
اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میرے آقا مسجد حرام تو سفر شروع کر دینے، مسجد اقصی تک دا زمینی سفر ہے نا، اور ایک ایسی مسجد اقصی ہے جتھے اللہ نے اپنے سارے نبیوں نو ایک مقام تے جمع فرما لیا ہے۔ حضرات دو جگہ ایسیاں نے جتھے رب دے سارے نبی جمع ہوئے نے، کوئی جگہ ایسی نہیں جتھے اللہ نے اگلیاں پچھلیاں سارے نبیوں نو حضرت آدم تو لے کے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تک نبی سارے جمع کیتے ہون، ایک جیڑا مقام ہے نا انہوں عالم ارواح کہندے نے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ عالم ارواح دے اندر آدم تو لے کے آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک ساری نبیاں نو رب نے جمع کیتا، اونا دے کولوں پھر میرے پیغمبر دی نبوت دے وعدے لے لے۔ دوسرا مقام میرے آقا دے پیدا ہون تو بعد اینو سفر معراج کہندے نے۔ سفر معراج دے اندر فلسطین دی سرزمین تے مسجد اقصی دے اندر دوسری مرتبہ اللہ نے سارے نبیاں نو جمع فرما لیا ہے تے روح بمائے جسم میرے اللہ نے اینا نبیاں نو جمع فرما لیا ہے۔ ایک تے مسجد اقصی او مسجد جتھے اللہ نے سارے نبیاں نو جمع فرمایا، تے دوسرے نمبر دے اے مسجد اقصی او مسجد جتھے سارے نبی جمع نے تے اے تے امام میرے محمد مصطفیٰ نے۔ اس واسطے میں بنیاد بنائی ہے تے تانوں میں گل دسنا چاہ رہے ہیں کہ اے مسلمانہ دی وراثت کیوں میں مسجد اقصی، عیسائیاں دی وراثت نہیں، اے یہودیاں دی وراثت نہیں، اے بنی اسرائیلیاں دی وراثت نہیں، اے غنڈہ بدماش بے ایمان ملک اسرائیل قبضہ کر کے بیٹھا ہے، اے دی وراثت نہیں، اے دی وراثت مسلمانہ دی ہے، کیونکہ آخری ویلے نبی سارے جمع ہوئے نے تے اونا دا امام میرا محمد مصطفیٰ ہے۔ یعنی سمجھ لیں، توجہ کردہ جائیں ناظرہ، توجہ کردہ جائیں، اینا نبیاں دا لیڈر میرے آقا محمد مصطفیٰ، اینا نبیاں دا قائد میرے آقا محمد مصطفیٰ، اینا نبیاں دا امام میرے آقا محمد مصطفیٰ نے۔ اور جڑی امامت دی جگہ انہوں مسجد اقصی کہندے نے۔ اور حضرات آئیے ذرا توجہ کر دے جانا، جڑی میں ہوں اگلی گل سنا لگا وا، جدو میرے آقا گئے نے پہلے آسمان، دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں آسمان، ستاں آسمانہ تو پار میرے آقا چلے جاندے نے سدرۃ المنتہا، رب دیاں جنتاں دے اندر اگے میرے رب دے قریب بھی میرے آقا چلے جاندے نے۔ او جو مقام میرے آقا دا آسمانہ دے سفر دا، او دا آغاز مسجد اقصی وچوں ہوندا ہے۔ بخاری دی حدیث دے اندر حضرات انج میرے آقا نبیاں نو نماز پڑھا کے مسجد اقصی چوں باہر نکل دے نے تے جناب جبریل میرے پیغمبر نو دو پیالے پیش کر دینے، ایک شہد دا پیالہ، ایک دودھ دا پیالہ ہوندا ہے، ایک شراب دا پیالہ ہوندا ہے۔ میرے آقا نے دودھ دا پیالہ پکڑ لیا، جبریل کہندے نے سونیا سنت تے پہنچ گئے ہو، فطرت تے پہنچ گئے ہو، اگر تواڈا ہاتھ شراب نو لگ جاندا محبوبہ تیری امت گمراہ ہو جاندی۔ حضرات آئیے ذرا توجہ کر دے جانا، اے دا مطلب ہے کہ جڑے لوگ شرابہ پیندے نے نبی دے امتی ضرور نے گمراہ ہو چکے نے، جنت دے راستے تو دور پہ ہٹ دے نے۔ توبہ کرو مومنہ مسلمانہ، اے نبی دا کلمہ پڑھن والے آندہ نبی دے امتیاں دا شیوہ نہیں ہوں۔ این میرے آقا دودھ دے اس انتخاب
جناب تو بعد فارغ ہوئے نا حدیث بخاری دے اندر سیڑھی لگ جاندی ہے الیکٹرک سیڑھی ہے اس سیڑھی تے قدم میرے محمد مصطفیٰ رکھ دے نے جناب جبریل بھی رکھ دے نے تے دوواں دے ہاتھ دے اندر ہاتھ اس سیڑھی تے چل دیاں میرے آقا رب دے آسماناں دیاں بلندیاں تے پہنچ جاندے دوسرے نمبر تے سمجھو کہ میرے آقا حضرت موسیٰ علیہ السلام جنہیں نے 6ویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام 7ویں آسمان تے 7 آسمان سارے دے سارے پرنے یا اللہ میرا مقام رب فرمانے سونیا ہو رگے بدل ہے ہو رگے آجا چوتھا 7واں ہاں سارا آسمان سدرۃ المنتہا سارے پیغمبر میرے آقا تو تھلے انہاں نبیاں تو اتے میرے آقا محمد مصطفیٰ علیہ السلام نے شام دے مقام دے اعتبار نال میں جڑی گل دس لگا یہ مسجد اقصی ہووے جتوں آسماناں دیاں سدرۃ المنتہا دیاں بلندیاں میرے آقا نو نصیب ہویاں تے مسجد اقصی تو ہویاں اس واسطے مسلماناں دی وراثت مسجد اقصی لیکن بدنصیبی ہے کہ اس وقت مسلمان قوم سوئی ہوئی گمراہی دی دلدل دے اندر اور گناہ دی دلدل دے اندر پھنس چکی ہے اور اینانو بے بس مجبور اور مظلوم مسلمان نہ کشمیر دے نظر آ رہے ہیں نہ فلسطین دے مجبور تے مظلوم مسلمان نظر آ رہے ہیں اور پہلی گل ہے کہ کوئی بولدا نہیں اور اگر کوئی بولدا تے زبانی کلامی انہاں دی زبان دے وچوں بس انہاں دی مظلومیت دا رونا روندا ہے مگر نہ ایٹمی قوت ہوے اور پھر ترکی تے ایران تے سعودی تے پاکستان جیسے دیگر ممالک مسلمانہ دے اگر اکٹھے ہو جان کی جرت ہے اس یہودی گماشتے دی کہ مسلمانہ دے کسی بچے تے بھی ظلم کر سکے جرت ہے نہیں جرت نہیں ہو سکتی پوسٹل حکمران نے اور انہاں یہودیاں دے اعلیٰ کار حکمران نے اللہ انہاں نو ہدایت نصیب فرمائے اگر اکٹھے ہو کے ایک آواز دینا خبردار اگر کسی بندے نے ساڑھے مسلمان کسی بچے تے بھی ظلم کیتا اللہ اکبر کبیرہ حضرات توجہ کرنا مسجد اقصی ایک ایسا مقام ہے رب دے محبوب پیغمبر جناب محمد ساڑھی وراثت ہے مسلمانہ دی وراثت ہے کیونکہ اس مسجد دا آخری امام نبیان دے بچوں کون ہے بولو تو صحیح جناب محمد رسول نبیان دا امام ہے تو نبیان دا آخری امام ہے نبوت دی آخری امامت میرے محمد مصطفیٰ دی اس واسطے اسی اس نبی دے وارثات مسجد اقصی ساڑھی وراثت ہے بس مسجد اقصی بابا جی نے کمال انداز نال ترجمانی کی تھی تو پتہ کہ مولانا محمد علی سمسام بابا سمسام واہ خدا دی قسم میں ایسے موتی رول گیا نبی دی شان دے اندر اللہ جتھے تیرا اے مرد کلندر لیٹے ہے دی قبر جنت دا باغ بنا دے آندے نے مسجد اقصی وچ نے نشان کئی جو بنائے نے سونیا تیرے ویکھن لئی اے قرآن دی آیت دا ترجمہ ہے قرآن دی آیت دا اور ساڑھے کسی ایک درویش نے کیسی کمال گل کیتی ہے انہاں کیا لوکاں دے بابے ہیر لکھ گئے تے ساڑھے بابے قرآن دی تفسیر لکھ گئے اے نصیبے دی گل مقدرہ دی بات ہے نصیبے تے مقدرہ دی بات ہے قرآن دی آیت نا اللہ فرماتے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ فرمایا مسجد اقصی ہے یہ دے ارد گرد اساں برکتاں رکھیاں نے نال فرمایا لنوریہ تاکہ ہم آپ کو دکھائیں لنوریہ تاکہ ہم آپ کو دکھائیں اس واسطے بابا جی ترجمانی کر دینے آندے نے مسجد اقصی وچ نے نشان کئی جو بنائے نے تیرے ویکھن لئی اڈیاں چک چک ویندے سارے نبی ادو کو رکھتاں پڑھا جا چپ کر کے ستے رہن صدیق فاروق غری تو فلکاں دے آ جا چپ کر کے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ وہ تو سیر کر کے میرے آقا واپس آئے نے تو میرے خیال 2 یا زیادہ تو زیادہ 2.5 سال دا فاصلہ
اینا فرق ہے کہ میرے آقا مدنی کریم علیہ الصلوۃ والسلام جدوں مسجد اقصی دی جی سفر معراج تو واپس آئے نے جی 2 سالاں تو بعد تقریباً 2.5 یا 3 سال دے بعد میرے آقا نو اللہ نے سفر ہجرت دا سامنا کرنا پیا. سفر ہجرت میرے آقا کیتا, مکہ چھڑیا, مدینے میرے آقا چلے گئے. جدو میرے آقا مدینے جاندے نے, مدینے جا کے میرے آقا نے مسجد دی تعمیر کی تھی. اس مسجد تو مسجد نبوی کیا جاندا ہے. مسجد نبوی دے اندر میرے آقا نے 16 مہینے, مسجد نبوی دے اندر میرے آقا نے 17 مہینے, 16 یا 17 مہینے میرے آقا نے جڑیاں نمازاں پڑھائیاں نے او مسجد اقصی وال منہ کر کے پڑھائیاں نے. اس واسطے مرد کیتی ہے مومنوں, مسلمانوں, نبی دے امتیوں, ہوش کرو مسجد اقصی ساڈی وراثت ہے. مسجد اقصی میری ہے اس واسطے کہ 16-17 مہینے مدینہ پاک دے اندر جڑیاں نمازاں پڑھیاں گئیاں او مسجد اقصی وال منہ کر گئے. اسے لئی اس مسجد نو قبلہ اول بولیا جاندہ ہے. کی بولا جاندہ ہے؟ قبلہ اول بولیا جاندہ ہے. قبلہ اول مومنہ دا, مسلمانہ دا. اور مدینہ پاک دے اندر آج بھی ایک ایسی مسجد موجود ہے جنہوں قبلہ تین کیا جاندہ ہے. جڑے گئے نے تو انہاں ویکھیے, نہیں گئے میں دعا کرنا خلوص دل دے نال اللہ اپنا بھی کاروبار فرم بخا دے, اپنے سونے مصطفیٰ دا مدینہ بھی بخا دے. مدینہ دے اندر ایک ایسی مسجد ہے جنہوں قبلتین مسجد ہے, مسجد قبلتین کیا جاندہ ہے. ایک قبلے دا نشان ہوئے جیڑا مسجد اقصی دی طرف ہے بے, اور ہون جو اس وقت موجودہ قبلہ ہے وہ بیت اللہ. میرے محبوب دی خواہش سی کیونکہ زمین دے اتے سب تو پہلا جیڑا کر بنیا سی وہ بیت اللہ تے جناب ابراہیم علیہ السلام دی او دے تو بعد جو تعمیر ہے اللہ دے پیغمبر, چونکہ حضرت ابراہیم علیہ السلام دی نسل حضرت اسماعیل علیہ السلام دی آل اولاد دے وچوں آخری پیغمبر سن, اور ہدایت دا مرکز بھی میرے اللہ نے اس بیت اللہ نو بنایا. رب کو لو التجامہ کی دیاں, میرے اللہ نے پھر قبلہ تبدیل کر دیتا. نبی دی خواہش تے بیت اللہ شریف جڑا قبلہ ساڈا ہون تک بندہ رہے ہے. لیکن یاد رکھیے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثواب دی نیت نال, اگر پیدل چل کے ثواب دی نیت نال, تیاری کر کے ثواب دی نیت نال, گھوڑے دی سواری ثواب دی نیت نال, کار دی سواری دی نیت نال, ثواب دی نیت نال, جہازاں دیاں سواریاں جیڑا ثواب دی نیت نال جاندہ ہے, فرمایا 3 جگہ تو علاوہ ثواب دی نیت نال جانا جائز ہی نہیں. آج لوگ جاندے نے, کوئی سلطان بہو جا رہے ہیں, کوئی حق بہو کتھے ہو, کوئی پیرا پور ملتان شریف جاندہ ہے, اور خصوصاً محرم دے مہینے دے اندر تے عام تماشا لگیا ہوندہ ہے. لوگ اس تو بعد محرم تو بعد 40 دے نام دے ہوتے پاکستان دیگر علاقے چوں لوگ پھر جناب کوفے جاندے نے, ایران جاندے نے. لوگوں میرے محبوب پیغمبر دا حضرت امام علی مقام حضرت امام حسین دے نانا جامدہ پیغام بے, سیدہ بی بی فاطمہ دے بابا جامدہ پیغام بے, علی المرتضیٰ دے سسر تے پیر محمد کریم دا پیغام بے. صرف 3 جگہ تے ثواب دی نیت کر کے جایا جا سکتا ہے. ایک بیت اللہ شریف مکہ دے اندر, ایک مسجد اقصی فلسطین دے اندر. تیسرے نمبر تے آقا فرماندے نے میری مسجد نو ویکھن واسطے آیا جا سکتا. بس پاکستان دے اندر ایسے ڈرامے کرنے والے مولوی, جتھے جتھے مولویاں نے اپنے اپنے مرکز بنائے نے, اپنے اپنے ڈیرے تے ادارے بنائے نے, کتھوں کتھوں لوگوں نے حدیثہ بنا لی, مسئلے بنا لے. اوتھے جائیے نا, میں نام نہیں لینا چاہتا, اوتھے جائیے تے حج نال بہتا ثواب ہوندا. لکھ دی لعنت تیرے جمن تے, حج نال بہتا ثواب. اور سندھ علاقے کے اندر ایک بابا بسدا بیچارہ, آدھے اوتھے جائیے تے انج 7 پھیرے ماریے نا, جویں بیت اللہ 7 پھیرے, اوتھے بھی 7 پھیرے نے. جویں بیت اللہ دے نال آب زمزم ہے نا, اوتھے بھی انہوں نے ایک چھپڑی بنائی ہے گندی جی, پتہ نہیں
خدا دی قسم اوے اہل حدیثو تانوں اہل حدیث ہونا مبارک ہو گیا. رب نے تانوں گھوڑیاں دی پوجا تو بچایا کہ تھلیوں دی لنگنا اللہ دی قسم تھلیوں دی لنگنا نہیں پیندا مقدرہ والے ہو. اور رب نے تانوں بچایا جے بچے ہو. اینا مٹی دیاں ٹیریاں پاویں پتھر لگا ہے اوتھے پاویں تے پتھر جناب سنگے مرمر دا لگا ہے تے پاویں کوئی بڑا قیمتی تو قیمتی پتھر لگا ہے. خدا دی قسم ہے اللہ نے سانو عقیدہ او دیتا ہے اینا مٹیاں دے چمن تو بچا لیا اینا گھوڑیاں دے تھلیوں لنگن تو رب نے بچا لیا. ساڈا عقیدہ نہ کسے پتھر والا نہ کسی درخت والا نہ حجر والا نہ شجر والا نفع تے نقصان دا کوئی مالک نہیں. اگر یہ ساری کائنات دا مالک ہے تو صرف اللہ رب العالمین ہے. یہ عقیدہ تو انہوں خدا نے دیتا ہے. خدا دی قسم فخر کریا کرو اپنے آپ. میرے محبوب پیغمبر نے فرمایا کہ صرف تینہ جگہ کی طرف ثواب دی نیت نال جانا. حدیث ہے ثواب دی نیت نال تینہ جگہ تے جنہ وچوں ایک مسجد اقصی ہے میرے آقا دی مسجد نبوی ہے اور بیت اللہ شریف ہے. یہ تو علاوہ ثواب دی نیت نال جانا جائز ہی نہیں. حضرات مسجد نبی اور کھول دے یار ہوں دے سو مسجد اقصی میں چونکہ عرض کر رہا کہ مسلمانہ دی وراثت ہے اور مسلمان دے وارث نے اس واسطے کہ مسجد اقصی دے نال میرے پیر اور میرے مرشد جناب محمد رسول اللہ دیاں یاداں وابستہ نے بولو میرے نبی دیاں یاداں وابستہ نے تے آخری امام اس مسجد دا میرے آقا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرآن دیا چاندے کا آیتہ سندا جا اے ارض مقدسہ انہوں کہندے نے حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی ذات نے اعلان فرمایا اے اپنی قوم نو اعلان کر سونیا اپنی قوم نو کہہ یا قوم ادخلوا الارض المقدسۃ التی اے موسیٰ اپنی قوم نو کہو کہ بڑے سال تو آنو اے میدان احتی دی اندر فرعون تو نجات ملن تو بادر اور رول دیاں تے کھجل خراب دیاں بڑے سال ہو گئے نے میں ہو اعلان پہ کرنا کہ سامنے ارض مقدس ہے اے ارض مقدسہ اوے جنہوں بیت المقدس کہندے نے جا اپنی قوم نو او دی اندر لے جا اور او تھے جا کر رہائش اختیار کرو. اور اسی انداز دے نالی حضرت سلیمان پیغمبر علیہ السلام اونا دا تذکرہ بھی بڑے پیارے امداد نہ رب اعلان فرما رہے ہیں. 17واں پارہ دے سورہ انبیاء ہے اللہ فرمانے والے سلیمان الریح عاصفۃ تجری بامرہ الی الارض التی بارکنا فیہا. اللہ نے چونکہ حضرت سلیمان پیغمبر نو اللہ نے اپنی نشانی دے طور تے تخت عطا فرمایا اس تخت ہوا اڑا کے لے جمدی انج سمجھو کہ اس دور دا کوئی ہوائی جہاز اللہ نے سلیمان پیغمبر نو عطا فرما دیتا. بہت بڑا تخت اور جناب سلیمان علیہ السلام اس تخت پہ بیندے اللہ دے حکم دے مطابق ہوا نو آرڈر جاری کر دے اور جڑی ہوا ہے نا جناب سلیمان پیغمبر دی خواہش دے مطابق انہاں نو الی الارض التی بارکنا فیہا اس زمین کی طرف ہوا اس تخت کو لے جاتی جہاں ہم نے اپنی برکتیں رکھ چھوڑی جتھے برکتاں. اور چونکہ قرآن دی پہلی آیت جڑی تم سنائیے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ. مسجد اقصی وہ ہے جس کے ارد گرد اللہ نے برکتیں رکھی ہیں. اور دوسرا مقام سنیے اللہ دے پاک کلام دا حضرت ابراہیم علیہ السلام اور حضرت لوط علیہ السلام یہ دوویں نبی بھی نے تے نالے چاچا پتیجا بھی نے. این کر کے ہجرت دا آرڈر آیا نا تے رب نے میں قرآن دی آیتہ پچھو شروع کراں اللہ فرمانے نے قلنا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم وارادوا به کیدا فجعلناهم الاخسرین ونجیناه ولوطا الی الارض التی بارکنا فیہا للعالمین.
فرمایا کہ اصا اپنے ابراہیم علیہ السلام نے کیا ابراہیم ہن چھڑ دے اب بابل چھڑ دے اپنا اے عراق چھڑ دے تے سونیا ہن میرے حکم دے مطابق سفر کرنا شروع کر دے۔ جناب ابراہیم علیہ السلام پہنچتے اس مقام تے پہنچے جنوں برکت والی زمین کہندے نے، جدا دوسرا نام ارض مقدس ہے، اور اوتھے جو رب دا گھر تعمیر ہے اس گھر نوں بیت المقدس کہندے ہیں۔ ابراہیم علیہ السلام اور جناب لوط علیہ السلام اس مقام تے پہنچ کے، اور اگلی گل حضرات قرآن دی آیت سنیا جے، اللہ اعلان فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین۔ اے تین مقام نے قرآن دے، والتین والزیتون، جڑا اے دے اندر لفظ زیتون ہے نا جی، اس زیتون تو مفسرین نے ایک تے تسی عام طور تے سمجھو زیتون معروف ایک پھل ہے، وہ دے تو لوگ وہ پھل بھی کھاندے نے، اور اس پھل تو بعد آئل بھی ہوتا تیل بھی تیار ہوتا ہے، لوگ استعمال کرتے ہیں کئی چیزاں، اور اللہ نے یہ اندر شفاواں بھی رکھیاں نے۔ مفسرین نے زیتون دا دوسرا معنی کیتا مقدس سرزمین، مقدس سرزمین، اور مقدس سرزمین تو مفسرین نے جڑی جگہ مراد لئی ہے تو انہوں قرآن دیا آیتاں سنا دیتیاں نے، اور وہ مقدس سرزمین ہے فلسطین، جتھے مسجد اقصی موجود ہے، بیت المقدس موجود ہے۔ اس واسطے اللہ دے قرآن دی اس تفسیر دے حوالے دے نال بھی میں بات احباب دے سامنے رکھ دیندی، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ موسیٰ نبی دی موت دا ویلا ہوندا ہے، رب دی طرفوں پیغام آ گیا، چونکہ نبیاں کول ملائکہ پہلا پوچھدے نے اجازت لیندے نے، تہاڈی موت دا ویلا آیا ہن کی کرنا چاہیے۔ قصہ مختصر ہے جڑی بات میں دسنا چاہلا، جدوں طے ہو گیا کہ اللہ دنیا تو جانا ہی جانا ہے، موت دا ویلا آئی گیا تے اللہ میں دعا کرنا وا مینوں موت آوے تے میرے سامنے مسجد اقصی ہووے، مینوں موت آوے تے سامنے مسجد اقصی ہووے۔ ہاں ہاں اے میرے موسیٰ نبی تیریاں گلاں منیاں گئیاں، میرے اللہ نے انتظام اندے کر دیتے۔ اور دوسری بات ہے حضرت عیسیٰ نبی نو جدوں اللہ نے زندہ آسمان تے اٹھا لیا، ادوں بھی یہودیاں دیاں سازشاں سن، یہودیاں دیاں اے شروع تو لے کے یہودی سازشی کرتے آ رہے تھے۔ تانوں پتہ ہے حضرت یعقوب پیغمبر دے پترا وچوں ایک دا نام یہودا بھی سی، تے یعقوب علیہ السلام نو جننے دکھ پہنچے نے تے جناب یوسف علیہ السلام نے جنیاں تکلیفاں اٹھائیاں نے، اے کدی بدولت ہے، یہ وچوں سب تو آگو کار کیڑا سی؟ آہو یہودا ہی سی۔ آندھنے کہ اونا دی نسل تو بعد ایک کم یہودیہ دا چلیا، بہرحال جو بھی ہے بے اے شرارتی لوگ رہے نے دنیا کے اندر۔ میرے نبی پاک دے زمانے دے اندر بھی میرے آقا مکہ چھڑ کے مدینے ٹر گئے نے، تے مدینے دے اندر بھی اگر میرے پیغمبر نو سکھ دا ساہ نہیں نہ لین دیتا تے اے شرارتاں انہاں یہودیاں دیا سن۔ ادو سکھ دا ساہ میرے پیغمبر نو آیا تے سکون مسلماناں نو ہویا جدوں انہاں یہودیاں نو اس سرزمین دے وچوں مدینے چوں جلا وطن کر دیتا، انہوں کر دیتا نہیں۔ حضرات توجہ، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے میں تو دس دیتا ہے کہ آپ دا اقصا دے نال کیسیاں یاداں وابستہ نے۔ اور آئیے حضرات ہن میں اگلی گل کراں، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرما رہے ہیں، تے آقا اپنے خطبے دے اندر اے دعاواں پہ کر دینے، اے میرے اللہ میرے مدینے جو برکتاں پا دے، صحابہ دے سامنے دعاواں ہو رہی ہیں، میرے آقا فرما دینے میرے اللہ میرے مدینے دے پیمانے دے اندر برکتاں پا دے، میرے مدینے دی سرزمین اندر برکتاں، اللہ یمن دے علاقے دے اندر برکتاں، اور یمن دا علاقہ ہووے جتے تمیم قبیلے دے لوگ وس دینے، بنی اسماعیل میرے پیغمبر دی آل اولاد پچھو جڑے چل دے آ رہے ہیں، اور میرے پیغمبر نے تیسری دعا کی تھی، اے اللہ ساڑھے ملک شام میں بھی برکت پا دے، ملک شام میں بھی، ملک شام دے اندر برکت پا دے۔ ایک کہن والے نے کیا سونے ہو عراق دے بارے بھی دعا کر دیو، آقا نے عراق دے بارے برکت دی دعا سن لو، عراق دے بارے پیغمبر نے
برکت دی دعا نہیں کی تھی، بلکہ آقا نے فرمایا عراق ایک ایسی سرزمین ہے جتنوں فتنے پھٹن گے، فتنے اٹھن گے، مسلمانوں دے اتے جتنے بھی تنگ دور آئے گا پریشانیاں دا، وہ دی ساری اماجدہ تے مرکز اور محور عراق دا علاقہ ہو گیا۔ اور تو انہوں پتہ ہے حضرت عثمان غنی دے دور تو لے کے بلکہ حضرت عمر فاروق